الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل
خاک پائے غوث اعظم زیر سایہ گر ولی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم شہنشاہ حرم شہر یار ارم فخر بنی آدم سرکار دو عالم تاجدار عرب و عجم وارث لوح و قلم خلیفہ اعظم محبوب خدا احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اج ہجری 1435 دے ماہ جمادی الاخری جمادی الثانی دا پہلا جمعۃ المبارک ساڈے شامل حال ہے، جدی بابرکت کڑیاں اور پرکیف لمحات دے دوران اسی مسجد دے اندر بیٹھ کے خطبہ جمعہ دے اندر امیر المومنین امام المتقین رئیس المصدقین رفیق نبوت شفیق امت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر سننے دی اور سنانے دی سعادت حاصل کر رہے ہیں۔ اللہ تعالی حق بیانی دی توفیق عطا فرمائے اور اس تو بعد عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ دعا ہے کہ الہی قوم کو چشم بصیرت دے، دعا ہے کہ الہی قوم کو چشم بصیرت دے، الہی رحم کر ان پر انہیں نور ہدایت دے۔ قرآن پاک دے اندر اللہ رب العالمین دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ساری امت دا تذکرہ اور عظمت اور شان اور خوبیاں اور خصوصیتاں اور انعامات دا تذکرہ فرمایا ہے، لیکن ساری امت دیاں جماعتاں دے وچوں سب تو پہلی جماعت امت مصطفیٰ دی سب تو پہلی جماعت جماعت صحابہ کرام دا تذکرہ بڑی سونی
اور بڑے میٹھے تے پیارے انداز دے وچ بیان کیتا ہے. اور صحابہ کرام دے وچوں کئی ایسے صحابہ کرام نے جنہ دا تذکرہ اشارتاً اور کئی ایسے صحابہ نے جنہ کا تذکرہ صراحتاً اللہ تعالیٰ نے قرآن پاک وچ بیان کیتا ہے. اور انہاں صحابہ کرام دے وچوں سب تو پہلے صحابی رسول رفیق نبوت جانشین مصطفیٰ افضل الخلق بعد الانبیاء جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا اللہ تعالیٰ نے تذکرہ بڑے خوبصورت انداز میں کیتا ہے. بیان ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا، بیان ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا، ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا. لٹایا کئی بار گھر راہ خدا میں اس محبت سے، لٹایا راہ حق میں گھر کئی بار اس محبت سے کہ لٹ لٹ کر حسن گھر بن گیا صدیق اکبر کا. مختصر وقت میں تواڈے سامنے قرآن پاک اور حدیث پاک دی روشنی دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اولیت بیان کرن دی سعادت حاصل کر رہا ہوا کہ اللہ اور اللہ تعالیٰ دے پیارے رسول علیہ الصلوۃ والسلام نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو کس لحاظ نال اولیت اور فوقیت عطا فرمائی. اولیت اور فوقیت ابو بکر صدیق نو کس لحاظ نال عطا فرمائی. جناب صدیق اکبر نے ایک کام کیتا، وہ ایک کام کرن دی برکت نال اللہ اور اللہ دے رسول نے جناب صدیق اکبر نو کس مقام دے اوتے اولیت عطا فرمائی ہے. وہ کام کیڑا کیتا سی؟ وہ کام آپ نے یہ کیتا سی کہ سب تو پہلے نبی پاک نے صلاۃ والسلام دا کلمہ صدیق اکبر نے پڑھیا. سارے صحابہ کرام نالوں پہلے، ساری صحابیات دے نالوں پہلے حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے ایمان لے آندا تے حضرت ابو بکر صدیق نے. کہا ابو بکر نے سرکار آمنا وصدقنا، کہا ابو بکر نے سرکار آمنا وصدقنا. صدیق اکبر نے حضور دی بارگاہ چ عرض کیتی، یا رسول اللہ میں تواڈے اوتے ایمان لے آندا کیونکہ تسی سچ فرمایا ہے. آمنا وصدقنا، تسی سچ فرمایا وے، اس واسطے میں تواڈے اوتے ایمان لے آندا. کہا بکر سرکار آمنا وصدقنا، میرے راہ
پر میرے مختار آمنا وصدقنا، اے میرے مالک تے اے میرے مختار، اس چیز دی منظر کشی کون کیا کرتا ہے؟ حفیظ جلندری، شاعر اسلام حفیظ جلندری نے صدیق اکبر دے ایمان لیاؤن دا تذکرہ اپنے خوبصورت انداز میں کیتا، تے نالے لفظ کی استعمال کیتے کہ صدیق اکبر نے حضور کی بارگاہ عرض کی تھی، میرے مالک میرے مختار آمنا وصدقنا، یا رسول اللہ تسی میرے مالک بھی ہو تو تسی میرے مختار بھی ہو۔ حضور علیہ السلام نو مالک مننا تے مختار مننا یہ ابو بکر صدیق دا عقیدہ ہے۔ یہ 14ویں صدی دے اندر یا 15ویں صدی دے اندر عقیدہ شروع نہیں ہویا، بلکہ یہ عقیدہ ادوں دا وے جدوں کسے نے ایمان اجے لیا ہی نہیں، سب تو پہلے صدیق اکبر نے ایمان لیا، تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اگوں یہ ارشاد فرمایا کیا صدیق تسی مینوں مالک کیوں کہندے ہو پے؟ مالک تے اللہ دی ذات ہے۔ تسی مینوں مختار کیوں کہندے ہو پے؟ مختار تے اللہ دی ذات ہے۔ لیکن حضور نے منع نہیں کیتا، اس تو معلوم ہی ہوا کہ صدیق اکبر کا عقیدہ تھی کہ اللہ ذاتی طور پہ مالک ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام عطائی طور پہ مالک ہے، اللہ تعالیٰ ذاتی طور پہ مختار ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دی عطا دے نال ساری کائنات دے مختار نے۔ میرے مالک میرے مختار آمنا وصدقنا، ایمان لے آندا سب تو پہلے ایمان لے آندا، عمر فاروق تو پہلے ایمان لے آندا، عثمان غنی تو پہلے ایمان لے آندا، مولا علی شیر خدا تو پہلے ایمان لے آندا، طلحہ زبیر تو پہلے ایمان لے آندا، عبد الرحمان بن عوف تو پہلے ایمان لے آندا، عبید اللہ بن جراح تو پہلے ایمان لے آندا، سعد بن ابی وقاص تو پہلے ایمان لے آندا۔ ہجے دنیا دے وچ کسے انسان نے حضور دا کلمہ نہیں پڑھیا، اعلان نبوت کرن تو بعد سب تو پہلے ابو بکر صدیق نے اعلان کر دیتا لا الہ الا اللہ محمد صلی اللہ علیہ وسلم، سب تو پہلے میں مسلمان ہویا ہوں۔ آپ نے فرمایا سب تو پہلے میں مسلمان ہونا ہوں، سب تو پہلے میں نبی دا کلمہ پڑھنا ہوں، لیاؤ جو کچھ کرنا جے میرا کر لو، جنیاں سختیاں تکلیفاں پریشانیاں مصیبتاں دینیاں جے مینوں دے لو، مینوں کوئی پرواہ نہیں، رسول اللہ تو صدقے جان میری اے فانی زندگی قربان میری۔ میں عرض کرن لگا سی کہ سب تو پہلے صدیق اکبر نے اے کام کیتا تے اللہ دے رسول دی ذات نے ابو بکر صدیق نو کتھے کتھے اولیت عطا فرما دیتی، کتھے کتھے اولیت عطا فرماتی۔ جے نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ کرام نو حج کرنے واسطے بھیجدے سن تے صدیق اکبر نو حج دا امیر بنا کے بھیجدے سن کہ اے صدیق اکبر تسی حج دے امیر ہو۔ اے جس طرح قافلے جاندے نے نا حج واسطے، 5 بندیاں دا قافلہ، 10 بندیاں دا قافلہ، 20 بندیاں دا قافلہ، 30 بندیاں دا قافلہ، 50 بندیاں دا قافلہ، تے جڑے بھیجن والے ہوندے نے نا ایجنٹ حضرات یا بینک دی طرفوں اگر گورنمنٹ سکیم دے تحت یا پرائیویٹ سکیم دے تحت اگر کوئی بندہ حج کرنے واسطے جاندا ہے تے بھیجن والے جڑے ہوندے نے نا وہ ویندے نے کہ یہ کنے بندیاں دا گروپ ہے اور انہاں بندیاں دے وچوں کیڑا بندہ صاحب علم ہے، کیڑا بندہ انہاں دی رہنمائی کر سکدا ہے، کیڑا بندہ انہاں نو صحیح معنیاں وچ حج دے عمرہ کرا سکدا ہے، کیڑا بندہ انہاں نو کوئی مسئلہ وغیرہ دس سکدا وے، کیڑا بندہ انہاں نو طواف کرا سکدا ہے،
حجر اسود نوں بوسا دوا سکتا ہے، صفا مروہ دی صحیح کرا سکتا ہے، کہڑا بندہ انہوں یہ کتنے لے جا سکتا ہے، انہوں نے پھر معلومات کرتے ہیں بھائی تیرے کو کتنا علم ہے، تو اگے اس سے پہلے عمرہ کیتا ہے، حج کیتا ہے جی کیتا ہے جاننا وے کچھ جی جاننا وا، وہ پھر بھیجن والے اس بندے نو سارے کافرے دا امیر بنا کے بھیج دیں بھائی تسی یہ رہنمائی کرنی ہے اس قافلے دی، کیونکہ بھیجن والے اس چیز دیکھتے ہیں کہ خصوصیت کہ خوبی ہے رہنمائی کرنے والی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو صحابہ کرام نو حج کرنے واسطے بھیجتے سن تے حضرت صدیق اکبر نو سارے قافلے دا امیر بنا کے بھیجتے ہوتے قافلے دا امیر بنا کے بھیجتے سن۔ اس مقام دے اتنے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صدیق اکبر نو اولیت عطا فرما دی کہ جس طرح میرا پیارا صدیق کرے گا تسی بھی انج ہی کرنا ہوئے، جس طرح میرا پیارا صدیق فرمائے گا تسی بھی انج ہی کرنا ہوئے، کیونکہ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا حدیث پاک کے اندر اصحابی کا اکرام میرے تارے نے فَبِأَيِّهِمْ اِقْتَدَيْتُمْ فَاهْتَدَيْتُمْ انہاں دے وچوں کسے دی اتباع کرو گے تسی ہدایت یافتہ ہو جاؤ گے۔ دوسری حدیث پاک میں نبی پاک نے صلوات و سلام نے فرمایا میں صدیق اکبر نو حج دا امیر حج دے کافرے دا امیر اس واسطے بنا کے بھیج رہا وا علیکم وسنت الخلفاء راشدین سبحان اللہ۔ تواڈے اوتے میری سنت بھی ضروری ہے، تواڈے اوتے میرے ابو بکر صدیق دی سنت بھی ضروری ہے، تواڈے اوتے میری سنت بھی ضروری ہے، تواڈے اوتے عمر فاروق دی سنت بھی ضروری ہے، تواڈے اوتے میری سنت بھی ضروری ہے، تواڈے اوتے عثمان غنی دی سنت بھی ضروری ہے، تواڈے اوتے میری سنت بھی ضروری ہے، تواڈے اوتے حضرت مولا علی شیخ خدا دی سنت بھی ضروری ہے۔ علیکم بسنتی و سنت الخلفاء راشدین، تواڈے اوتے میری سنت بھی ضروری ہے تے میرا خلفاء ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی شیخ خدا دی سنت بھی ضروری ہے۔ اس مقام کے اتنے بھی نبی پاک نے صلوات و سلام نے صدیق اکبر نو اولیت عطا فرمائی، اے کم میرا ابو بکر کرے گا تو تسی بھی یہ پیچھے اے کام کرنا ہے۔ ہن سنو اللہ کا قرآن، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قلم مبارک جو ہوتے آپ دے دل مبارک جو ہوتے جو خدا نے اپنا کلام نازل کیتا ہے ساریاں کتاباں نالوں افضل کتاب، ساریاں کتاباں نالوں اعلی کتاب اللہ کا پاک قرآن قرآن مریم ورگا نے امید دے کر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا والعصر الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات زمانہ دی قسم زمانے دی قسم زمانہ کیڑا زمانہ حضور دا زمانہ مفسرین اکرام فرماؤندے نے اس زمانے تو مراد او وقت بھی ہے جس وقت تے میرے نبی پاک علیہ السلام دی ولادت ہوئی سی۔ منو ولادت مصطفیٰ دیاں کڑیاں دی قسم اس اثر دے وقت تو مراد حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اثر دی نماز دا وقت بھی ہے، منو اثر دے میرے دی قسم ہے جدے بارے خدا نے فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔
سبحان اللہ یہ تک کیا یہ چکیا نہ کریا کرو ڈریا نہ کریا کرو گالاں کڈن لگیا شرمایا کرو تیڑے بول لگیا بخیلی تے کنجوسی آواز چ کریا کرو لیکن جدو اللہ دے ذکر دی واری آئے تے اللہ دے رسول دے ذکر دی واری آئے کھول ڈول کے آخیا کرو سبحان اللہ اور دوسری گل یہ یاد رکھو کئی لوگ ایسے ہوندے نے جان بوجھ کے منہ بند کر کے بیٹھے ہوندے نے اسی نہیں جی بھائی بولنا کئی مولوی ایسے ہوندے نے نہیں جی میری نہیں عادت اس طرح دی میری عادت نہیں ہے اس طرح دی کہو سبحان اللہ اور بھائی تیرے کہن دے نال اگر کوئی سبحان اللہ کہہ لوے گا تیرے اخوان دے نال اگر کوئی سبحان اللہ کہہ لوے گا تو وہ نامہ مال سے 90 نیکیاں لکھیاں جانیاں یہ عادت نہیں ہونی چاہیے نہیں جی میری نہیں عادت سانو کہن دی آخو سبحان اللہ بھائی تو کہہ آخ تیرے کہن دے اوتے جڑا بندہ ایک مرتبہ سبحان اللہ کہے گا اللہ تعالیٰ انہوں 90 نیکیاں عطا فرما دے گا تو انہاں لوکاں کولوں سبحان اللہ اخوائی آؤ 90 نیکیاں انہاں نوں دوائی آؤ تے جنت وچ درخت لوائی آؤ ہے لیکن کئی لوگوں کی عادت ہوندی ہے نہیں اسی نہیں کہنا جی سانو شرم آندی ہے سانو جھاکا آندا ہے اسی کہاں گے نال دا بندہ آ کے گلو جی سبحان اللہ کہندا وے انہاں لوکاں کولوں سبحان اللہ کھوانا انج سمجھو جویں انڈیا دے کولوں کشمیر لین دی گل ہے انہاں لوکاں دے کولوں سبحان اللہ کھوانا انج سمجھو جویں انڈیا دے کولوں بھارت دے کولوں کشمیر لین والی گل ہے جویں بھارت کولوں انڈیا کولوں کشمیر لینا بڑا اوکھا ہو گیا ہے نا اس طرح کئی لوگوں کو سبحان اللہ کھوانا بڑا اوکھا ہو گیا وہ ہر چیز مہنگی ہو گئی ہے لیکن سبحان اللہ کا ریٹ وہی ہے جہاں 1400 سال پہلے آپ کو سبحان اللہ رب العالمین نے قرآن پاک میں فرمایا والعصر منو اثر دے وقت دی قسم اثر دے وقت تو مراد نماز اثر بھی ہے کیونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس وقت بندہ مر جاتا ہے انہوں غسل دیتا جاتا ہے کفن دیتا جاتا ہے نماز جنازہ ادا کی جاتی ہے قبرستان لے جا کے انہوں قبر دے اندر جدو دفن کیتا جاتا ہے قبر دے اندر دفن کرن تو بعد جدو قبر دے اوتے مٹی پا کے قبر وچ دفن کرن تو بعد جدو لوکی واپس آتے ہیں ادھروں منکر نکیر حساب لینے واسطے آ جاتے ہیں حضور نبی کریم علیہ السلام نے فرمایا اگر میت نو رات نو دفن کیتا جاوے اگر میت نو صبح دفن کیتا جاوے شام نو دفن کیتا جاوے دنے دفن کیتا جاوے رات نو دفن کیتا جاوے صبح دفن کیتا جاوے شام نو دفن کیتا جاوے میرے وچ دفن کیتا جاوے لوگ وچ دفن کیتا جاوے کسے ویلے بھی دفن کیتا جاوے دفن کرن تو بعد جدوں تسی واپس آؤندے ہو ادھر اللہ دے فرشتے آ جاندے نے حساب و کتاب دے واسطے اس ویلے ویلا اثردار ہوندا ہے اس ویلے ویلا بولو سارے اس ویلے ویلا وقت کہڑا ہوندا ہے اثردار ہوندا ہے تے جڑا بندہ ہوندا ہے 5 وقت دا نمازی جڑا فجر بھی پڑھتا ہے ظہر بھی پڑھتا ہے عصر بھی پڑھتا ہے مغرب بھی پڑھتا ہے عشاء بھی پڑھتا ہے تہجد بھی پڑھتا ہے اشراق بھی پڑھتا ہے چاشت بھی پڑھتا ہے وابین بھی پڑھتا ہے انہاں 5 نمازاں دے نال نفلی نمازاں بھی 5 پڑھتا ہے وہ بندہ کہندا ہے فرشتے ذرا ٹھہر جاؤ تانوں نہیں پتا سورج ڈوبدا وے یا میری عصر دی نماز جاندی ہے میں نماز تے پڑھ لواں اس ویلے وقت کیڑا ہوندا ہے بولو والعصر منو اثر تے زمانے دی قسم اگے خدا نے فرمایا ان الانسان لفی خسر من اثر دے ویلے دی منو قسم ہے بے شک انسان ہے ہی نقصان دے وچ ان الانسان لفی خسر منو اثر دے ویلے دی قسم تے بے شک انسان ہے ہی گھاٹے دے وچ ہن انسان گھاٹے وچ کیویں ہو گیا لوکی کاروبار کرتے ہیں گھاٹے کولوں بچتے ہیں اتوں مہنگائی ہو جائے اگوں ہور کڈیاں ہوندے نے پچھوں تیل مہنگا ہو جائے اگوں کرایہ مہنگا کر دیں پچھوں تھوڑی مہنگائی ہوے اگوں ڈبل تے ٹرپل مہنگائی کر دیں تاکہ کالے واسطے سانو نقصان نہ ہوے سانو نقصان
سانو نقصان نہ ہوئے، نقصان دے کولوں بندہ بچن دی کوشش کرتا ہے، گھاٹے کولوں بندہ بچن دی کوشش کرتا ہے، خسران دے کولوں تے نقصان دے کولوں بندہ بچن دی کوشش کرتا ہے۔ تے کدی یہ بھی خیال کیتا ہے دنیاوی طور تے میں نقصان کولوں بچنا وا تے اخروی لحاظ نال بھی مینوں نقصان تو بچنا چاہیے۔ نقصان وچ کہڑا بندہ وے؟ 5 وقت کا نمازی نہیں، روزے دار نہیں، حاجی نہیں، زکاتی نہیں، خیراتی نہیں، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کرنے والا گھاٹے وچ نہیں ہے۔ یہ بھی انسان ہے، نمازی بھی انسان ہے، روزے دار بھی انسان ہے، حج کرنے والا بھی انسان ہے، زکات دینے والا بھی انسان ہے، خیرات کرنے والا بھی انسان ہے، لیکن اللہ فرماندا ہے ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے وچ نقصان وچ۔ اے نمازی حضرات نقصان وچ نہیں، حاجی حضرات نقصان وچ نہیں، قاری حضرات نقصان وچ نہیں، علماء دین علماء حقانی نقصان وچ نہیں، جڑے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی اطاعت و فرما برداری کرتے ہیں اور نقصان وچ نہیں۔ نقصان وچ کون ہے؟ سب تو پہلے نقصان وچ ابو جہل نقصان دے وچ۔ ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے وچ۔ اس انسان تو مراد ابو جہل ہے، ابو لہب، نبی پاک نے صلوات والسلام دے گستاخ تے بے ادب، اللہ رسول دے فرما بردار انسان گھاٹے وچ نہیں، اللہ رسول دے نافرمان انسان گھاٹے وچ نہیں۔ ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے وچ، پر کہڑا انسان گھاٹے وچ نہیں؟ الا الذین آمنوا، جڑے لوگ اللہ دے رسول دے اوتے ایمان لے آئے نے، او گھاٹے وچ، او نقصان وچ نہیں۔ الا الذین آمنوا، ایمان والے لوگ گھاٹے وچ نہیں۔ وعملوا الصالحات، تے ایمان لے ہون تو بعد نیک نیک عمل کرنے والے بھی گھاٹے وچ نہیں۔ وتواصوا بالحق، تے سچی وصیت کرنے والے بھی گھاٹے وچ نہیں۔ وتواصوا بالصبر، تے صبر دی وصیت کرنے والے بھی گھاٹے وچ نہیں۔ اے 4 قسم دے لوگ گھاٹے وچ، بولو بولو، 4 قسم دے لوگ گھاٹے وچ۔ جڑا انہاں چنگوں تو علاوہ ہوئے نا، پاویں دنیاوی طور تے جنہ مرضی فائدے ویکھے، لیکن برزخی لحاظ نال تے اخروی لحاظ نال وہ ہے ہی گھاٹے دے وچ۔ اور حدیث پاک دی روشنی دے اندر روایات وچ آندا ہے الا الذین آمنوا تو مراد کون لوگ نے؟ وعملوا الصالحات تو مراد کون لوگ نے؟ وتواصوا بالحق تو مراد کون لوگ نے؟ وتواصوا بالصبر تو مراد کون لوگ نے؟ حضرت مولا علی شیخ خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں الا الذین آمنوا تو مراد حضرت ابوبکر صدیق نے، وعملوا الصالحات تو مراد حضرت عمر فاروق، وتواصوا بالحق تو مراد حضرت عثمان غنی، وتواصوا بالصبر تو مراد حضرت مولا علی شیر خدا۔ ان ترواں دا ذکر بعد چ ہویا وے، سب تو پہلے حضرت ابوبکر صدیق دا ذکر ہویا۔ الا الذین آمنوا، بے شک جڑے لوگ اللہ دے اوتے، فرشتیاں دے اوتے، آخرت دے اوتے، قبر دے اوتے، حشر دے اوتے، کتاباں دے اوتے، فرشتیاں دے اوتے، اللہ دے 1,00,000 نبیاں دے اوتے ایمان لے آئے نے، او لوگ گھاٹے وچ نہیں، او لوگ فائدے وچ نے۔ تے سب تو پہلے کون ایمان لے آیا؟ حضرت ابوبکر صدیق۔ تذکرہ اس واسطے پہلے ہویا، صحابہ کرام نے اور بالخصوص حضرت مولا علی شیر خدا نے
روایت کی تھی اور دوسرے صحابہ کرام نے اس حدیث پاک کی تفسیر اس قرآن پاک کی آیت کی تفسیر خود نبی پاک علیہ السلام کو سیکھی تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا الذین آمنوا تو مراد جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ، وعملوا الصالحات تو مراد حضرت مولا عمر فاروق نے، وتواصوا بالحق تو مراد حضرت عثمان غنی نے، وتواصوا تو مراد وتواصوا بالصبر تو مراد حضرت مولا علی شیر خدا نے۔ اور پھر حضور علیہ الصلوۃ والسلام نے ایسی ترتیب بیان فرمائی جس طرح انہاں دیاں خلافتاں دی ترتیب بیان کیتی، اللہ رب العالمین دی ذات بابرکات نے انہاں چواں نوں اسی ترتیب دے نال پھر اپنے کول بھی بلایا، اپنے کول بھی اگر بلایا تو اسی ترتیب دے نال، یہ نہیں کہ نبی پاک نے صلوات والسلام نے فرمایا پہلا نمبر حضرت ابوبکر صدیق دا، دوسرا نمبر حضرت عمر فاروق دا، تیسرا نمبر حضرت مولا حضرت عثمان غنی دا، چوتھا نمبر حضرت مولا علی دا، تے خدا تعالی دی ذات بابرکات نے پہلے حضرت عمر فاروق نو بلا لیا ہوئے؟ نہیں، بولو اس طرح نہیں، یا پہلے حضرت عثمان غنی نو بلا لیا ہوئے؟ بولو اس طرح نہیں ہویا، یا پہلے حضرت مولا علی سے خدا نے اپنے کو بلا لیا ہوئے؟ بولو اس طرح جو ترتیب حضور علیہ السلام نے بیان کی تھی ہے دین دے نال خلافت دے نال، اللہ دی ذات بابرکات نے انہاں دے کول حضرت اسرائیل نو بھی اسی ترتیب دے مطابق بھیجا، کاہدے واسطے؟ اس واسطے جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ترتیب بیان کی ہے کہ پہلا نمبر حضرت صدیق اکبر دا، دوسرا نمبر حضرت عمر فاروق دا، تیسرا نمبر حضرت مولا عثمان غنی دا، چوتھا نمبر حضرت مولا علی شیر خدا دا۔ یہ ترتیب بیان کی ہے حضور علیہ الصلوۃ والسلام نے۔ اللہ رب العالمین دی ذات بابرکات نے جب موت کا ویلا لیا تو پہلے وقت آیا حضرت ابوبکر صدیق دا، پھر وقت آیا حضرت عمر فاروق دا، پھر وقت آیا حضرت عثمان غنی دا، پھر وقت آیا حضرت مولا علی شیر خدا دا۔ اس واسطے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اللہ تعالیٰ مدینے لے جاوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، یا اللہ انہاں دی آواز دی برکت عطا فرما، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے غیر دا بیان چنگا لگدا نہیں۔ اور سنو اللہ تعالیٰ دا قرآن دوسرے مقام دے اوتے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے رسول نے اے نے پنجتن پاک، قرآنی پنجتن پاک، ایک حدیثی پنجتن پاک، ایک آسمانی پنجتن پاک۔ آسمانی پنجتن پاک کون نے؟ محمد رسول اللہ ایک، جبرائیل علیہ السلام دو، میکائیل علیہ السلام تین، اسرافیل علیہ السلام چار، حضرت اسرائیل علیہ السلام پنج۔ اے آسمانی پنجتن پاک۔ حدیثی پنجتن پاک محمد رسول اللہ، حضرت مولا علی شیر خدا دو، فاطمہ تو زہرا تین، امام حسن چار، امام حسین پنج۔ اے نے حدیثی پنجتن پاک۔ ہو سنو قرآنی پنجتن
پینتن پاک محمد رسول اللہ ایک والذین معہ دو اشداء علی الکفار تین رحماء بینہم چار تراہم رکعا سجدا پنج اہل پینتن پاک اے قرآنی پینتن پاک ایک اڑے قرآنی پینتن پاک نے محمد رسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معہ ابو بکر صدیق دو اشداء علی الکفار عمر فاروق تین رحماء بینہم عثمان غنی چار تراہم رکعا سجدا مولا علی شرع خدا پنج اہل قرآنی پینتن پاک آکھو سبحان اللہ اہل قرآنی پینتن پاک اسی آسمانی پینتن پاک نو بھی مننے ہاں حدیثی پینتن پاک نو بھی مننے ہاں تے قرآنی پینتن پاک نو بھی اسی سارے پاک تن مننے اہل قرآنی پینتن پاک محمد رسول اللہ حضور علیہ السلام اللہ دے رسول نے والذین معہ جڑے انہاں دے نال رہندے کون نال رہندے حضرت صدیق اکبر او کون نے اشداء علی الکفار کافروں تے بڑے سخت نے کون نے حضرت عمر فاروق رحماء بینہم وہ آپس وچ بڑے سلوک نال رہندے رحم دل نے اے کون نے حضرت عثمان غنی تے تراہم رکعا سجدا تسی اپنی اکھاں نال ویکھو گے انہاں دے چہریاں دے اوتے سجدیاں دے محراب بنے ہون گے اے کون نے حضرت مولا علی شرع خدا انہاں ترواں دا ذکر بعد وچ صدیق اکبر دا ذکر پہلے کیتا والذین معہ اے حضرت ابو بکر صدیق نے جڑے ہر ویلے حضور دے نال رہندے مکے وچ بھی نبی پاک علیہ السلام دے نال مدینے وچ بھی نبی پاک علیہ السلام دے نال ہجرت دے اندر بھی حضور علیہ السلام نال نماز وچ بھی حضور علیہ السلام دے نال عمرے وچ بھی حضور علیہ السلام دے نال حج وچ بھی حضور علیہ السلام نال غار وچ بھی حضور علیہ السلام دے نال مزار وچ بھی حضور علیہ السلام دے نال تے جڑے نال رہندے نے نا زیادہ نال پھر انہاں دا ذکر پہلے ہی آنا چاہیے والذین معہ ہن سنو قرآن پاک دی چوتھی آیت مبارکہ رب العالمین دی ذات بابرکات نے فرمایا پنجواں سپارہ دے رب العالمین نے فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ دے رسول دی اطاعت کردے نے من یطع اللہ والرسول جڑے لوگ اللہ دی اطاعت کردے نے اللہ دے رسول دی اطاعت کردے نے دنیا دے اندر تے اللہ تعالی قیامت والے دن انہاں نوں کی جزا عطا فرمائے گا فاولئک مع الذین انعم اللہ اللہ تعالی اپنے فرما برداراں نوں اپنے پیارے محبوب دے فرما برداراں نوں قیامت والے دن انہاں لوکاں دا ساتھ عطا فرمائے گا جنہاں تے خدا نے انعام کیتا ہے جنہاں دے اللہ تعالی نے انعام کیتا وے انہاں لوکاں دی قیامت والے دن خدا تعالی انہاں نوں سنگت عطا فرمائے گا کنہاں نوں جڑے اللہ دی اطاعت کردے نے جڑے اللہ تعالی دے رسول دی اطاعت کردے نے اللہ دے رسول دی اطاعت کردے نے قیامت والے دن انہاں لوکاں دا سنگ ملے گا جنہاں تے خدا نے انعام کیتا سی او انعام یافتہ لوگ کون نے جنہاں تے انعام ہویا وے من النبیین والصدیقین والشہداء والصالحین او اللہ تعالیٰ دے 1,00,000 تے کئی ہزار انبیاء دے صلوات و سلام دے دوجے نمبر تے صدیقین نے تیجے نمبر تے شہداء نے تے چوتھے نمبر تے صالحین نے ولیاں دا گروہ اولیاء کرام دا گروہ خدا تعالیٰ انہاں لوکاں نوں نبیاں دا سنگ عطا فرمائے گا صدیقین دا
संग अता फरमाएगा, शुहदा दा संग अता फरमाएगा। हजरत अल्लाह ताला दे प्यारे हबीब अलैहिस्सलाम दे तवस्सुल दे नाल खुदा ताला उन्हां नूं क़यामत वाले दिन बलियां दा संग अता फरमाएगा ते सारे नबियां दे सरदार इमामुल अंबिया हजरत मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ते सारे सिद्दीकीन दे सरदार हजरत अबू बकर सिद्दीक सारे शुहदा दे सरदार हजरत अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु ते सारे वलियां दे सरदार हजरत गौसे आजम शेख अब्दुल कादिर जिलानी उन्हां लोकां नूं क़यामत वाले दिन खुदा ताला नबी पाक अलैहि सलाम दा साथ अता फरमाएगा, अबू बकर सिद्दीक दा साथ अता फरमाएगा, हजरत अमीर हमजा दा साथ अता फरमाएगा, इमाम हुसैन दा साथ अता फरमाएगा और हजरत गौसे आजम शेख अब्दुल कादिर जिलानी दा साथ। नबियां वलियां सिद्दीकां शहीदां दा खुदा ताला उन्हां नूं संग अता फरमाएगा क़यामत वाले दिन। किन्हां नूं? जिहड़े दुनिया विच अल्लाह दी इताअत करदे ने ते अल्लाह ताला दे रसूल दी इताअत करदे ने। हुण इत्थे भी इस आयत मुबारका विच भी नबियां तो बाद अगर जिक्र होया ते सिद्दीकां दा जिक्र होया। सुभान अल्लाह। नबियां तो बाद जिक्र अगर होया वे सब तो पहले ते किहदा? सिद्दीकां दा जिक्र होया ते सिद्दीकां दे सरदार हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने अबू बकर सिद्दीक नूं अवलियत ते फौकियत अता फरमाई। ओ किस तरह सुनो, अल्लाह ताला दा कुरान 24वां सिपारा सूरत ज़ुमर आयत नंबर 33 विच अल्लाह ताला ने फरमाया वल्लाज़ी जाअ बिस्सिद्क़ि व सद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। हक लैके आईए वल्लाज़ी जाअ बिस्सिद्क़ि, ओ जात जिहड़ी हक लैके आईए वसद्दक़ बिही ते जिन्हें उस हक की तस्दीक की है। यदि वजाहत हज़रत मौला अली शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाउंदे ने वल्लाज़ी जाअ बिस्सिद्क़ि ते मुराद हुजूर अलैहिस्सलातु वस्सलाम जिहड़े हक लैके आए ने ते वसद्दक़ बिही तो मुराद हजरत अबू बकर सिद्दीक दी ज़ाते बाबरकात जिन्हां ने सब तो पहले उस हक दी सच दी तस्दीक ही की। सुनो हदीस पाक हुजूर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम बुखारी शरीफ दी हदीस पाक है, मदीनातुल मुनव्वरा दे अंदर मस्जिद किबला तैन दे विच ज़ोहर दी नमाज पढ़ाउने में पए ते सहाबा इकराम हजूर दे पिछे नमाज पे पढ़ते हैं। यहूदियों ने इतराज किया कि किबला साडा ही है ना, बाकी कामां विच मुखालफत है, किबला साडा। हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने नमाज के दौरान आसमान वाल मुंह किया, फिर थले मुंह किया, फिर आसमान वाल मुंह किया, फिर थले मुंह किया। पहला कायदा पे करते हैं, पहला आता याद बैठे हुए ने। हजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जो आता याद बैठो कि अपनी नजर अपने सीने उते रखिया करो। अता याद के दौरान अपनी नजर अपने सीने उते रखिया करो। कदी सीने वाल वेंदे ने, कदी आसमान वाल वेंदे ने, कदी सीने वाल वेंदे ने, कदी आसमान वाल वेंदे ने, लेकिन दिल में तमन्ना ये थी साडा किबला तब्दील होना चाहिए है। अल्लाह रब्बुल आलमीन दी ज़ाते बाबरकात ने फरमाया कद नरा तकल्लुबा वजहिका फिस समाए फलनुवल्लियन्नका किबलतन तरज़ाहा फवल्लि वजहका शतरल मस्जिदिल हराम। आसमान वाल बार बार वेखना अभी वेखने पे दुआ नहीं की, हाथ नहीं चुके, लब नहीं हिले, जुबान नहीं हिली, दुआ जुबान नहीं की, लेकिन दिल में इरादा है साडा किबला चेंज होना चाहिए है। खुदा दी ज़ाते बाबरकात ने लामकान तो फरमाया मेरे महबूबा नमाज के दौरान ही अपना
قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ شریف دے وال پھیر لو. تے صحابہ کرام پیچھے نماز پڑھتے سن پہ انہاں دیاں او دو گروہاں وچ تقسیم ہو گئے. دو گروہاں دے وچ اے پکی گل ہے صحابہ کرام قطعی طور تے جنتی نے. سارے دے سارے صحابہ جنہاں نے حضور علیہ السلام دا دیدار کیتا حالت بیداری وچ اور ایمان جو تے جنہاں دا خاتمہ ہویا انہاں دے جنتی ہون وچ کسی قسم دا کوئی شک نہیں ہے. سارے صحابہ جنتی نے لیکن فرق یہ ہے کسی نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صراحتاً جنتی فرمایا ہوئے کسی نو اشارتاً جنتی فرمایا کسی دا نام لے کے حضور علیہ السلام نے فرمایا تو بھی جنتی ہے تے کسی وال ویسے اشارہ کر کے آپ نے فرمایا وہ بھی جنتی ہے. سارے صحابہ جنتی نے لیکن اونا صحابہ دے وچوں کڈے نصیباں والے تے بھاگاں والے تے بختاں والے او صحابہ کرام نے جنہاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نام لے کے فرمایا وے میرے غلاماں تم بھی جنتی ہیں. او صحابہ دیاں دو جماعتاں ہو گئیاں دو قسماں وچ دو گروہاں وچ صحابہ تقسیم ہو گئے. ایک صحابہ دا نظریہ یہ سی کہ جدوں ہی نماز دی نیت بننی سی نا اسی آکھیا سی منہ طرف بیت المقدس دے منہ طرف بیت المقدس دے لہذا اسی ہن منہ قبلے والی رکھنا منہ اسی بیت المقدس دے والی رکھنا. دوجی جڑی جماعت سی نا جڑے اگلی صفحہ وچ بیٹھے ہوئے سن اگلی صفحہ وچ مطلب ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی طلحہ زبیر سعد سعید وقاص عبید اللہ بن جراح وغیرہ وغیرہ اس صحابہ کرام اگلی صفحہ وچ بیٹھے سن. انہوں نے جدو ویکھیا نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا چہرہ پھیر لیا یعنی حضور علیہ الصلوۃ والسلام مصلی تو تشریف اٹھا کے سب تو آخر والی جڑی صف سی نا وہ سب دے اگے جا کے بیٹھ گیا تے منہ کر لیا کعبے وال بیت اللہ شریف دے وال مسجد حرام وال منہ کر لیا. تے اگلیاں جڑے صفاں والیاں سن نا وہ سب تو پچھلی صف وچ ہو گئے انہوں نے چہرہ حضور علیہ السلام وال پھیر لیا. جدھر حضور دا چہرہ گیا صحابہ کرام نے انہاں صحابہ نے اپنا چہرہ حضور وال پھیر لیا. جڑے پچھلی صفحہ وچ سن انہاں کہا سی نیت کیتی سی بیت المقدس دی اسی لہذا ادھر ہی منہ رکھنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا کہ تسی منہ کیوں نہیں پھیریا؟ حضور اسی تواڈے پیچھے نیت کیتی سی بیت المقدس دی اسی تے منہ بیت المقدس وال رکھیا ہوئے. ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی دوسرے صحابہ تسی قبلے وال منہ کیوں کیتا وے مسجد حرام وال؟ یا رسول اللہ سانوں کی پتہ قبلہ کدھر جدھر منہ تہاڈا وے ادھر ہی منہ ساڈا وے جدھر منہ تہاڈا تے ادھر منہ ساڈا وے جدھر چہرہ تہاڈا وے ادھر چہرہ ساڈا وے. سانوں کی پتہ قبلہ کدھر کدھر نہیں جدھر منہ تسی کرو گے ساڈا منہ بھی ادھر ہی. تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا سنو جنہاں نے میرے پیچھے لگ کے اپنا چہرہ پھیرا ہے ویسے سارے صحابہ جنتی نے لیکن میں انہوں نے سراحتاً نام لے کے کہنا وا ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد بن ابی وقاص فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ عبید اللہ بن جراح فی الجنہ. 10 صحابہ کرام دا نام لے کے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے غلاماں تم ہی جنتی ہیں تم ہی جنتی ہیں تم ہی جنتی ہیں تم ہی جنتی ہیں. اور جدو 10 صحابہ کرام دا حضور علیہ السلام نے نام لیا نا تے حضرت عمر فاروق دا نام بعد چلیا عثمان غنی دا نام بعد چلیا مولا علی دا طلحہ دا زبیر دا سعد بن ابی وقاص دا عبد الرحمن سارے 9 صحابہ دا نام بعد چلیا. سب تو پہلے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر فی الجنہ ابو بکر تسی سب تو پہلے جنتی ہو. بولو ابو بکر تسی بولو سب تو پہلے جنتی ہو. حضور علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں کعبہ شریف تبدیل ہونے دے ٹائم تے بھی ابو بکر صدیق نو اولیت دا تاج پہنا چڑھیا. حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماندے نے تفسیر کبیر دے وچ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر روح البیان دے وچ حضور فرماندے نے اے ابو بکر صدیق ہے انگوٹھی لے جاؤ. کی بیان ہو رہی ہے؟ حضور صدیق اکبر دی اولیت. صدیق انگوٹھی لے جاؤ.
یہ اتنے لکھا کے لیاؤ لا الہ الا اللہ. لے گئے نقاش نو کیا جا کے نقاش یہ اتنے لکھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ. بولو لا الہ الا اللہ. سارے بولو جنہوں نے کلمہ ہوندا وے لا الہ الا اللہ. یہ اللہ تعالیٰ سانو تو سارے مردے ویلے بھی نصیب فرما دے کہ کلمہ پڑھنے کے ٹائم سے کلمہ پڑھیا کرو. نماز تو بعد بھی چپ کر کے بیٹھے ہوئے دل چ پڑھنے آؤ. جڑا کام دل چ کرنے والا ہوئے جڑا کلام دل چ پڑھنے والا دل چ پڑھیا کرو. جڑا اچھی آواز نہ پڑھنے والا اچھی آواز نہ پڑھیا کرو. کی فرمایا لکھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ. واپس لے کے آئے مختصر حضور دی بارگاہ تے انگوٹھی پیش کی تھی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دیکھا 3 تحریراں لکھیاں ہوئی ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ ابو بکر صدیق خلیفہ تو رسول اللہ. صدیق میں تے تینوں آخیا سی کہ لا الہ الا اللہ لکھا کے لیا تے نال تو میرا بھی لکھا لیا نال اپنا بھی لکھا لیا. یا رسول اللہ میری محبت کو دوبارہ نہیں ہویا کہ جتھے اللہ کا نام ہوئے تہاڈا نام نہ ہوئے. میری محبت کہندی ہے کہ جتھے ذکر خدا ہونا دے گا اتنے ذکر مصطفیٰ بھی ہونا دے گا. اپنا نام تو میں کو نہیں لکھوایا اپنا نام تو میں کو نہیں لکھوایا. فوراً جبریل حضور دی بارگاہ چ حاضر ہوئے. عرض کی تھی یا رسول اللہ مجھے خدا نے بھیجا وے. یا رسول اللہ خدا تعالیٰ فرماؤندا ہے جے صدیق اکبر دے کولوں تہاڈا نام اللہ دے نام کو جدا کرنا گوارا نہیں نہ ہو سکتا تے خدا دی ذات بابرکات دے کولوں بھی یہ گوارا نہیں کہ میرا محبوبہ تیرا ذکر ہوئے تے تیرے پیارے محبوب حضرت ابو بکر صدیق دا ذکر نہ ہوئے. اللہ جے صدیق اکبر نو یہ گوارا وے کہ جتھے ذکر خدا ہوئے اوتھے ذکر مصطفیٰ ہوئے تے خدا نو بھی یہ گوارا وے جتھے ذکر مصطفیٰ ہوئے اوتھے ذکر حبیب مصطفیٰ بھی ہونا چاہیے. سن لے او نادان کلندر نہ کر مستی دین دے اندر. سن لے او نادان کلندر نہ کر مستی دین دے اندر. بعد پیغمبر صدیق اکبر دا پہلا نمبر. اللہ سن لے اونا دان کا لنگر نہ کر مستی دین دے اندر. بعد پیغمبر صدیق اکبر دا پہلا نمبر. میں نہیں کہندا اللہ دا قرآن پہ کہندا وے والذین معہ پہلا نمبر صدیق اکبر دا. من النبیین و صدیقین پہلا نمبر صدیق اکبر دا. ان الانسان لفی خسر الا الذین آمنوا پہلا نمبر صدیق اکبر دا. والذی جاء بالصدق وصدق به پہلا نمبر صدیق اکبر دا. انہاں قرآن پاک دی آیاتاں دی تفسیراں اج کل دے کسی مولوی نے نہیں کیتیاں بلکہ کسی آیت کی تفسیر حضرت عبداللہ ابن مسعود پہ کر دینے. کسی آیت کی تفسیر حضرت عبداللہ ابن عباس پہ کر دینے. کسی آیت کی تفسیر حضرت مولا علی سے خدا پہ کر دینے. نہ کر مستی دین دے اندر نہ کر مستی دین دے اندر بچ شریعت بعد پیغمبر صدیق اکبر دا پہلا نمبر. صدیق اکبر دا پہلا نمبر پر یہ صدیق اکبر دا نمبر. صدیق اکبر دا پہلا نمبر. صدیق اکبر دا پہلا. حضور قبلہ عالم ساڈے پیر و مرشد پیر طریقہ رابر شریعت علامہ الحاج ابو داؤد محمد صادق صاحب قادری رضوی مدد اللہ العالی. کوئی مرید کوئی عقیدت مند پوچھتا ہے نا حضور میرے گھر اللہ تعالیٰ نے بیٹا عطا فرمایا وے میں کی نہ رکھا کہ حضور کی بلا حاجی صاحب اگوں فرماندے ہوندے نے پہلے بھی کوئی بچہ ہے ہی جی وہ کہندے نا کہ نہیں یہ پہلا بچہ ہی ہے
تے حضور قبلہ حاجی صاحب فرماندے ہوندے نے یہ بھی بڑا کوئی شک ہے ابو بکر صدیق دا پہلا نمبر نہ رکھ اپنے بیٹے کا محمد ابو بکر تے پھر کدی آپ فرماندے ہوندے نے پہلا کوئی بچہ ہے وے جی ہے اگر کوئی کہنا ہے وے تو چلو ٹھیک ہے اگر پہلا بچہ ہے وے تو دوجا نمبر حضرت عمر فاروق دا نہ رکھ حضرت محمد عمر یا عمر فاروق نہ رکھ کیسی محبت والی گل ہے کہ مولا علی شیر خدا نے اپنے پتروں کا نام صحابہ کرام کے ناموں سے رکھا 3 پتر آپ کے میدان کربلا سے شہید ہوئے سن 3 پتر 72 افراد کے 4 پتر حضرت امام حسین بن علی حضرت ابو بکر بن علی حضرت عمر بن علی حضرت عثمان بن علی مولا علی شیر خدا نے اپنے پتروں کا نام صحابہ ثلاثہ کے ناموں کے رکھ کے ثابت کر دیتا کہ اہل بیت پاک دا صحابہ نال پیار ہے صحابہ کرام دا اہل بیت پاک نال پیار ہے اللہ رب العالمین دی ذات بابرکات صحابہ کرام اہل بیت پاک دے نال عقیدت رکھن دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ